السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه
القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت یقیناً اللہ تعالیٰ نے فیصلہ فرمایا ہے لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ کہ نبی دے اہل بیت کولوں ناپاکی نو دور فرما دے وے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور پاک کر دے وے توانو پاک کرنا ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی ربی اعوذ بک من همزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 22ویں پارے دے پہلے رکوع جو تلاوت کیتی ہے سورت دا نام سورت الاحزاب اس مبارک سورت نو اللہ رب العالمین نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا ہے پچھلے خطبہ جمعہ دے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت شان بزرگی عرض خدمت کیتی تھی کہ نبی علیہ الصلوۃ والسلام دے دور داماد سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے 12 سال تک خلافت کیتی ہے اور اسلامی سلطنت نو دور دراز تک پھیلا دیتا ہے. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر
اسلامی خلافت 22 لاکھ مربع میل تک پھیل چکی سی، اور سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا جدوں دور خلافت آیا ہے، اینیاں فتوحات ہوئیاں نے کہ 44 لاکھ مربع میل تک اسلامی سلطنت پھیل چکی سی، ڈبل ہو گئی اسلامی حکومت۔ اللہ رب العالمین دا دین بڑی دور دراز تک سیدنا عثمان رضی اللہ تعالی دے دور دے اندر پھیل گیا، لیکن اے بات اسلام دشمناں نو برداشت نہ ہوئی، اور مسلمانوں دے اصلی دشمن یہودی چلے آ رہے سن۔ سب تو پیش پہ یہودی، عیسائی، مشرکین مکہ، خاص طور پہ یہودیاں نو یہ بات برداشت نہیں سی ہو رہی کہ مسلمانوں دی ریاست اینی پھیل چکی ہے، ہر پاسے مسلمانوں دی حکومت خلافت قائم ہو چکی ہے۔ نبی علیہ السلام دی وفات ہوئی ہے سن 11 ہجری دے اندر، اور جناب ابو بکر رضی اللہ تعالی دی خلافت تقریباً 2-2.5 سال رہی ہے۔ 11 ہجری دے اندر خلیفہ بنے نے، اور 13 ہجری دے اندر اللہ نو پیارے ہو گئے۔ جناب عمر فاروق رضی اللہ عنہ 13 ہجری نو خلیفہ بنے نے، 23 ہجری تک اسلامی سلطنت دی خدمت کیتی ہے، اور 23 ہجری دے اندر جناب فاروق اعظم رضی اللہ عنہ دی شہادت ہو گئی۔ حضرت عثمان رضی اللہ عنہ خلیفہ بنے نے، 23 ہجری تو لے کے 12 سال اور جمع کر لو، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 35 ہجری تک امیر المومنین اور خلیفۃ المسلمین رہے۔ 35 ہجری دے اندر سیدنا عثمان رضی اللہ عنہ دے خلاف یہودیاں نے بغاوت چلائی، عبداللہ بن سبا نے، اور جدے نتیجے دے اندر بڑے بڑے انہوں نے آپس دے اندر منصوبے بنائے نے۔ سیدنا عثمان رضی اللہ عنہ بڑے تحمل مزاج، جدوں بھی بات ہونی حضرت انہوں دبا دیتا جائے تے فرمایا کر دے میرے سونے نبی نے کہ میرے کو وعدہ لیا سی، میں اپنے وعدے دے اوتے پکا ہوں۔ لوگوں نے کیا عثمان خلافت چھڑ دے، کہن لگے پیارے نبی علیہ السلام نے مینوں فرمایا سی عثمان تینوں اللہ خلافت دے گا، لوگ اس قمیض نو اتارن دی کوشش کرے گی، لیکن تساں یہ خلافت دی قمیض اتارنی نہیں، خلافت چھوڑنی نہیں۔ تے نال اے بھی فرمایا سی عثمان تیرے تے بڑی آزمائشاں ہون گیاں، صبر کو کم لینا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بڑا مشکل دور آیا ہے، لوگوں نے بغاوت تک یہودیاں نے مسلمانوں نے ابھارے، لیکن اللہ رب العالمین نے حضرت عثمان رضی اللہ عنہ اتنا حوصلہ، اتنا تحمل عطا فرمایا، کہنے لگے میں نبی دے شہر مدینے دے اندر خون ریزی نو کدے بھی پسند نہیں کرتا۔ وقت آیا کہ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ ایسا ویلا آیا ہے کہ پوری دنیا دے یہودی منافق کٹھے ہو گئے، اور موقع تو فائدہ یہ اٹھایا، حج دا موسم آیا ہے، لوگ حج دی طرف چلے گئے نے،
پیچھے مدینے دے اندر تھوڑے جا لوگ مسلمانوں چو رہ گئے. انہاں یہودیاں نے سبائیاں نے مدینے دے اتے حملہ کیتا ہے. حضرت عثمان رضی اللہ عنہ گھر دے اندر محصور کر دیتا ہے. مسجد نبوی دے اندر آن دیاں اجازتاں نہیں. پانی جس کنویں نو خریدے ہے اس کو پانی پین دی اجازت نہیں. مسجد نبوی دے اندر نماز پڑھن دی اجازت نہیں. ارے متواتر سلسلہ چلتا گیا ہے. تقریباً 39-40 دن تک سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا پانی بند کیتا ہے. گھر دے اندر میٹھا پانی نہیں آن دیندے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بڑے صبر دے اندر نے اور اللہ دیاں مرضیاں دروازے دے اتے پیرا دین والے جناب حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما اے کھڑے نے کہ کوئی ظالم اندر نہ داخل ہو سکے. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر لیکن اللہ دی مرضی جڑی ہے اللہ دے فیصلے غالب آیا کردے نے. سیدنا عثمان رضی اللہ عنہ مکان دی چھت تے چڑھے نے تے خطبہ ارشاد فرمایا کہنے لگے مدینے والے ہو تسی اس بات نو جان دے ہو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے او بھی اعلان فرمایا سی کہ جڑا بندہ مسجد نبوی واسطے زمین خریدے گا میں انہوں جنت دی بشارت دینا. کہنے لگے عثمان تیری گل صحیح ہے. حضرت عثمان رضی اللہ عنہ فرمان لگے لوگوں اے بھی بات نو یاد رکھ لو آ جڑا مدینے دے اندر میٹھے پانی دا کنواں بیرے روم ہے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی میں یشتری بیرا روما جڑا بیرے روما نو خریدے گا میں نو جنت دے اندر بہترین کنواں لے کے دیواں گا. جان دیو میں اے بھی خرید کے مسلماناں واسطے وقف کیتا. کہنے لگے اے جن نے بلوائی اے عبداللہ بن سبا دی اولاد کھڑی سی. کہنے لگے ہاں عثمان تیری بات بھی ٹھیک ہے. تے ساریاں چیزاں گھندے گئے تے کہنے لگے جنگ تبوک دے اندر جدو مشکل ترین وقت سی اور بھی جان دیو میں او دی تیاری دے اندر بھی حصہ پایا. کہنے لگے عثمان گل ٹھیک ہے. تے پیارے عثمان کہنے لگے پاک پیغمبر علیہ السلام نے جیڑیاں جیڑیاں باتاں میرے متعلق کہیاں نے کہنے لگے ساریاں ہی ٹھیک نے لیکن خلافت چھڈ دیو اسی تانوں کچھ نہیں کہاں گے. تے پیارے عثمان کہنے لگے انا صابر. پاک پیغمبر علیہ السلام نے جیڑی بات میرے کولوں وعدہ لیا سی میں او دے اتے پکا میں خلافت نہیں چھوڑاں گا. وقت گزرتا گیا ہے. پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ روزے رکھ رہے 18 ذی الحج دا دن آ گیا. سیدنا عثمان رضی اللہ عنہ میٹھا پانی بڑی سختی دے نال اینا سبائیاں روکیا کہ عثمان دے گھر دے اندر نہ پہنچ سکے. نمکینہ سمندر دا پانی آ رہا ہے. سیدنا عثمان رضی اللہ عنہ نے اسے تے گزارا کیتا ہے اسے پانی نال غسل کیتا ہے تے نویں کپڑے صاف ستھرا لباس پہن لیا ہے. روزہ رکھیا ہوا ہے. 18 ذی الحج قرآن کھولیا ہے تے قرآن دیاں تلاوتاں کر رہے نے. پہلے پارے دی تلاوت ہو رہی ہے. انہاں سبائیاں دے وچوں چند لوگ اندر داخل ہوئے جنہ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا ہے. انہاں ظالماں دے اندر او بھی بے ایمان شامل سی جدا نام مالک اشتر نخی. اج بڑیا بڑیا نو تکلیفاں ہون رہیاں نے کہ مالک اشتر نخی دا نام کیوں لیندے نے. اے بے ایمان لانتی اوئے جن نے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ تے تلوار دا وار کیتا ہے. اے ظالم ہوئے جن نے تلوار چلائی ہے تے سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہ
انہاں نے حضرت عثمان رضی اللہ عنہ نو بچان واسطے انج اپنا ہاتھ اگے کیتا تے ظالماں انگلیاں کٹ دتیاں نے. اج دا دفاع ہو رہا ہے. اے تے پیارے عثمان دا قاتل لعنتی قاتل ہے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قرآن پڑھدیا روزے دی حالت دے اندر بلکہ اے بھی تذکرہ تاریخ دے اندر موجود ہے کہ حضرت عثمان غنی رضی اللہ عنہ سو گئے نے 39-40 دن تک میٹھا پانی نہیں پی سکے. 40 دن دے پیاسے تے خواب دے اندر پیارے نبی علیہ السلام مل پے. پیارے ابو بکر صدیق ملے. پیارے فاروق اعظم رضی اللہ عنہ ملے تے بشارت کی دیتی عثمان اج فکر نہ کریں سونیا شام نو افطاری زاڈے کو لا کے کر لیا جے. تے فرمان لگے لباس پہن لیا تے کہن لگے آنا شہید میں اللہ دی راہ دے اندر شہید ہاں. کیوں نبی علیہ السلام نے تے آپ فرمایا سی کیڑے ویلے جدو پہاڑ تے کھڑے نے احد دے اندر جنبش پیدا ہو گئی تے پیارے نبی نے اڈی مار کے بات کہی ہے اصبت احد فانما علیک نبی و صدیق و شہیدان. احد رک جا نہ حرکتاں کر تیرے تے اللہ دا نبی کھڑا ہے تیرے تے ابو بکر صدیق کھڑے نے تے تیرے تے 2 شہید کھڑے نے. شہید پیارے فاروق اعظم رضی اللہ عنہ شہید پیارے عثمان رضی اللہ عنہ. انہاں دیاں دوواں دیاں شہادتاں نبی دے شہر مدینے دے اندر ہوئیاں. اینی عصمت والی شہادت پیارے فاروق اعظم نے بھی دعا کیتی سی کنہ لفظاں نال اللہم انی اسالک شہادتا فی سبیلک وجل موتی فی بلد رسولک. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ او بھی رب کو شہادت منگ دے رہا ہے اللہ اپنے بندے عمر نو اپنی راہ دے اندر شہادت دے دے تے نبی دے شہر مدینے دے اندر دے دے. میرے رب نے دعا قبول کی تھی. پیارے عمر بھی مدینے دے اندر شہید ہوئے تے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ نبی دے دورے دماد انہاں دی شہادت بھی مدینے دے اندر ہوئی. مدینے دے اندر شہادت دا رتبہ بڑا ہی بلند ہے تے جیڑا بندہ ویسے ہی مدینے دے اندر فوت ہوندا ہے اور دی مدینے دے اندر وفات ہو جائے شہادت ادمی بلند ہے. سونے نبی نے اعلان فرمایا آقا فرماتے نے من مات فی احد الحرمین جڑا بندہ جدی موت مکے دے اندر یا میرے شہر مدینے دے اندر آئے گی آقا نے اعلان کیتا ہے من مات فی احد الحرمین قلت له شفیعا او شہیدا یوم القیامہ. آقا فرماتے نے جدی موت مکے مدینے چاہے گی او دے ایمان دا گواہ میں رب اگے پیش ہوواں گا. کنی عصمت والا جدی مکے مدینے ایمان دی حالت نال موت آئے تے کتنا عظیم انسان جنوں موت آئی ہے تے شہادت دی موت آئی ہے نبی دے شہر مدینے دے اندر آئی ہے. پیارے عثمان رضی اللہ تعالی عنہ 18 ذی الحج نو سیدنا عثمان غنی رضی اللہ عنہ نو شہید کیتا گیا تے مدینے دے اندر دفن ہوئے نے نبی دے شہر دے اندر دفن ہوئے نے. بقی قبرستان دے کنارے دے اندر ذاتی جگہ موجود سی جتھے سیدنا عثمان رضی اللہ عنہ دفن کیتا گیا. انہاں دی شہادت تو بعد سیدنا علی رضی اللہ تعالی عنہ
نبی علیہ السلام دے پیارے داماد حضرت علی رضی اللہ تعالیٰ نے چوتھے خلیفہ بنے ہیں. حضرت عثمان غنی رضی اللہ دی شہادت ہو گئی ہے تے خلافت دا بوجھ پہ گیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کندھے آتے. حضرت علی کیسی شخصیت نے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سی کہ من کنت مولا ہو فعلی مولا. مولا دا معنی بھی سمجھ لیا جائے. اج بڑے رولے پیندے نے من کنت مولا ہو فعلی مولا. جیے تے منکر نہ کوئی مسلمان دا منکر نہیں. جڑے سانو کہندے نے منکر وہ آپ خود منکر نے. مولا دا معنی کی ہے؟ مولا دا معنی اللہ دی ذات سے بھی بولا جاتا انت مولانا فانصرنا علی القوم الکافرین. مولا دا معنی آقا تے بولیا جاتا ہے جیڑا کسے غلام نو آزاد کردا ہے آزاد کرن والا مولا. تیسرا مولا دا معنی جنوں آزاد کیتا گیا او دے تے بھی مولا دا لفظ بولیا جاتا ہے. حضرت عمران مولا مولا عثمان رضی اللہ عنہ. حضرت عمران صحابی گزرے نے غلام سن تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے انہاں نو آزاد کیتا. انہاں مولا عثمان یعنی جیڑا غلامی چو آزاد ہو جائے آزاد ہون والے نو بھی مولا کہندے نے. اور مولا دا لفظ مولا چچے دے بیٹے نو بھی چچا زاد بھائی نو بھی مولا کہندے نے. کئی معنی دے اندر مولا استعمال ہوتا ہے. تے حضرت علی رضی اللہ عنہ تے نبی علیہ السلام دا رشتہ کی سی؟ ابو طالب نبی علیہ السلام دے چچا تے حضرت علی آپ دے چچا زاد بھائی تے مولا ہو گئے. کون انکار کرتا ہے؟ مولا دوست دے معنی دے اندر بھی استعمال ہوتا ہے. تے سیدنا علی رضی اللہ تعالی عنہ انہاں نو اے بھی اعزاز حاصل ہے کہ پیارے علی رضی اللہ تعالی عنہ ابو طالب دے گھر دے اندر پیدا ہوئے. تے تاریخ دس دی ہے سیرت دیاں کتاباں اٹھا کے دیکھ لو نور الیقین دے اندر لکھے ہے کہ حضرت علی رضی اللہ عنہ دے والد ابو طالب کان مقل المال. انہاں دے اہل و عیال زیادہ سن تے مالی لحاظ نال کمزور سن. مالی اعتبار نال کمزور سن. حضرت عباس رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے چچا کہنے لگے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم میرا بھائی ابو طالب کمزور ہے مالی لحاظ نال ایدے تے بوجھ زیادہ نے. انج کرو ایک بچے دی پرورش تسی کر لو ایک دی میں کر دینا. حضرت عقیل دی پرورش جناب عباس رضی اللہ عنہ نے کیتی ہے اپنے بھتیجے دی. تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا چچا جان علی دی پرورش میں آپ کر لینا. حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دا بچپنا گزریا پیارے پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر آپ دے سامنے آپ دی حیاتی چاپ دے گھر دے اندر پیارے نبی علیہ السلام نے انہاں دی تربیت کیتی ہے تے مرتبہ مقام کیے. اللہ دے قرآن نے بھی تذکرہ فرمایا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. نبی علیہ السلام تے اس آیت دا نزول ہویا ہے کہ اے نبی صلی اللہ علیہ وسلم اللہ تہاڈے اہل بیت نو ہر قسم دی ناپاکی تو پاک کرنا چاہتے ہیں. تے پیارے پیغمبر علیہ السلام نے چادر اپنے اوتے اوڑھ لئی
تے حدیث چاہتا ہے دا علی، پیارے علی رضی اللہ عنہ نو بلایا، اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ عنہ نو بلایا، حضرت حسن و حسین رضی اللہ عنہما انہاں نواسیاں نو بلایا ہے۔ تے حدیث چاہتا ہے آقا نے چادر اوپر لئیے، اسے چادر دے اندر اپنے نال پیارے علی نو بٹھایا رضی اللہ عنہ، اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ عنہ نو بٹھایا ہے، تے حضرت حسن و حسین نو بٹھایا ہے۔ اللہ کے انج ہاتھ چک لینے تے عرض کر دینے اللہم ہؤلاء اہل بیتی، اللہ انہاں نو وی میرے اہل بیت دے اندر شامل فرما لے۔ بیٹی پہلی اہل بیت دے اندر شامل ہے۔ حضرت علی رضی اللہ عنہ داماد نے، داماد اہل بیت شامل نہیں، اللہ دے رسول علیہ السلام نے رب کو دعا کر کے سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو اپنے اہل بیت دے اندر شامل کروایا۔ اللہم ہؤلاء اہل بیتی، اللہ میریاں بیویاں پہلے اہل بیت شامل، میریاں بیٹیاں اہل بیت پہلے شامل، میرے بیٹے اہل بیت پہلے شامل، ربا آ میرے داماد علی رضی اللہ تعالی عنہ نو تے انہاں دی اولاد نو بھی اب میرے اہل بیت دے اندر شامل کر لے۔ تے دعا کر کے شامل کروایا ہے۔ تے محبت کنی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آوی ویلا ہے، پیارے نبی علیہ السلام نے جنگ خیبر لڑی ہے، تے خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے اس دن اعلان فرمایا، رات نو سون لگیا کہ صحابہ صبح میں آ جڑا چنڈا ہے ایک ایسے آدمی دے حوالے کرانگا یحب اللہ ورسولہ ویحبہ اللہ ورسولہ، صبح لأوتین الرایا، اے جڑا چنڈا ہے میں صبح اس بندے نو عطا کرنا ہے یحب اللہ ورسولہ، جڑا بندہ اللہ تے او دے رسول نال محبت کردا ہے تے اللہ تے او دا رسول او دے نال محبت کردے نے۔ اعلان کر دیتا رات نو، تے صحابہ ستے نہیں، دعاواں کر رہے نے رات نو۔ کادیاں دعاواں؟ اللہ ایڈا وڈا اعزاز کہ چنڈا اونوں ملے گا جیڑا اللہ نال محبت کردا ہے، او دے رسول نال محبت کردا ہے، اینا لاڈلا تے پیارا ہے، اللہ تے او دا رسول او دے نال محبت کردے نے۔ حضرت عمر رضی اللہ عنہ فرمایا کردے سن، میں ساری زندگی کدے سرداری دی خواہش نہیں دی کیتی کہ مینوں کو امارت مل جائے، سرداری مل جائے۔ آندے نے اس رات میں بھی دعا کردا یا اللہ چنڈا سویرے مینوں مل جائے۔ صبح ہوئی ہے، فجر دی نماز پڑھی ہے سارے صحابہ نے، تے پیارے علی رضی اللہ عنہ نماز پڑھ کے اکھاں خراب سن، اپنے خیمے دے اندر جا کے لیٹ گئے۔ اشراق دا ٹائم ہویا تے پیارے پیغمبر علیہ السلام نے صحابہ نو جمع کیتا ہے، اگے اگے ہو رہنے، ہر دی خواہش تھی کہ میرے چہرے تے سونے نبی دی نظر پہ جائے، مینوں آواز آواز جائے، اگے اگے بد بد کے ہو رہا ہے تے میرے آقا انج دیکھ رہے نے صحابہ دی طرف، تے ایک کوئی رحمت بڑا آواز آیا ہے، آقا فرماتے نے این علی ابن ابی طالب، این علی ابن ابی طالب، حضرت علی ساڈیاں اکھاں دی ٹھنڈک، جڑے دشمن نے پیارے علی دے انہاں کول ایمان کوئی نہیں، تے جنہاں کول ایمان ہے او علی دے پیارے علی رضی اللہ عنہ انہاں دے پیارے نے۔ تے پاک آقا فرماتے نے این علی ابن ابی طالب، سارے دیکھ دیو پہ میرا علی کتھے میں؟ آقا انہو یشتکی عینیہ ہے، انہاں دی آنکھاں خراب نے،
فرمایا جاؤ میرے علی نو بلا کے لیاؤ. سیدنا علی رضی اللہ عنہ نو بلایا، سامنے بٹھایا، تے آقا علیہ السلام نے انج واہ اللہ تیریاں مرضیاں، انج شہادت والی انگلی تے اپنا لب لگایا. اکھاں علی رضی اللہ عنہ دیاں، لب سونے نبی دا تے شہادت دی انگلی بھی سونے نبی دی. او انگلی جیڑی آسمان دے چن وال اٹھے تے رب چن نو 2 ٹکڑے کر کے رکھ دے. جیڑی انگلی آسمان دے بدل دی طرف جائے تے بدل مدینہ چھوڑ کے دائیں بائیں چلا جائے. اج یہ شہادت دی انگلی تے سونے نبی نے لب لگا کے تے پیارے علی دی اکھ دے اوتے دو اکھاں تے لگا دیتا ہے. حضرت علی رضی اللہ عنہ اسی ویلے ٹھیک صاحب شفا ہو گئی. تے جیڑی اکھ چ سونے نبی دا لب لگا سی نا تے پیارے علی فرمایا کرتے سن ساری زندگی لب لگن تو بعد اللہ نے میری اکھاں کدے خراب ہون ہی نہیں دتیاں. اینی برکت والا لب سونے نبی علیہ السلام دا. تے پھر ویکھ لو شانہ ویکھ لو، عظمتاں ویکھ لو، تقسیماں ویکھ لو. سونے نبی دا لب اج کتے لگ رہا؟ پیارے علی دی اکھ دے اوتے. تے غارے ہرا دے اندر، غارے ثور دے اندر سونے نبی دا لب کتے لگا سی؟ پیارے صدیق دی اڈی دے اوتے. جتھے ڈنگ لگا ہے اللہ دی ذات نے زہر ختم کر دیتا ہے. ادھر رب نے شفاواں دے دتیاں. اے تے سونے نبی دے لب دیاں برکتاں نے. پیارے جابر دے گھر دے اندر آٹے چ ہانڈی دے اندر سونا نبی اپنا لب ڈال دے وے تے سارا لشکر کھا کے رج جائے. رب سالن بھی مکن نہ دے وے، آٹا بھی مکن نہ دے وے. ایسا برکتاں والا نبی رب نے سانو عطا فرمایا ہے جدا جسم برکتاں والا، جدے ہاتھ دے اشارے برکتاں والے، جدے ہاتھ برکتاں والے، اکاں برکتاں والے، جدی لب برکتاں والا. اللہ رب العالمین نے شفاواں دے دتیاں تے پیارے پیغمبر علیہ السلام نے چنڈا دے دیتا ہے. آقا فرماتے نے جاؤ پیارے علی جا کے جہاد کرنا شروع کر دیو. تے پیارے علی جھنڈا پکڑے لشکر لے کے نکل پے. تے پیاری آواز آندی ہے پیارے علی رک جاؤ، الا رسلے کا، ٹھہر جاؤ ذرا. جی آقا کی حکم ہے؟ آقا فرماتے نے جاندے ہی حملہ نہیں کرنا بلکہ جاندیاں انہاں نو لا الہ الا اللہ دی دعوت دینی ہے کہ یہودیوں مسلمان ہو جاؤ. اگر تے مسلمان ہو جان بڑی چنگی بات ہے، نہ مسلمان ہون تے دوجی بات انہوں نے کہا جے کہ ساری حکومت نو تسلیم کر لو، ساری اطاعت کر لو. جے اے بھی نہ منن تے پھر کہنا چلو پھر میدان جنگ دے اندر. اے تین شرطاں پیش کیتیاں، دو انہوں نے نہیں منیاں تے سیدنا علی رضی اللہ عنہ دے ہاتھ دی اتے رب العالمین نے خیبر دا قلعہ فتح کر دیتا ہے. فاتح خیبر جناب علی رضی اللہ تعالی عنہ، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیارے علی نال بڑی ہی محبتاں کرنے والے. ایک دن ایسا بھی ہویا ہے آقا انہاں دے گھر تشریف لے آئے، اگے سیدہ فاطمہ رضی اللہ عنہ بیٹھیاں نے لیکن علی رضی اللہ عنہ گھر نہیں. دوپہر دا ٹائم ہے، آقا فرماتے نے اینا علی ابن ابی طالب، بیٹی علی کتنے نے؟ ابا جی بس کوئی بات ہو گئی تے ناراض ہو کے علی چلے گئے. میرے آقا تلاش کر دے مسجد نبوی دے اندر آئے، دیکھے کہ سیدنا علی رضی اللہ عنہ مسجد دے اندر لیٹے
تے کرتا جسم تو ہٹیا، ننگی مسجد نبی دی زمین تے جسم دی اتے مٹی لگی ہوئی ہے. آقا علیہ السلام اپنے پیارے ہاتھاں نال مٹی صاف کر رہے نے اپنے علی دے کمر تو تے نال کرنے کم یا ابا تراب، کم یا ابا تراب، پیار نال پیارے علی نو اٹھایا تے کر لے گانے. سمجھایا جا کے او علی رضی اللہ تعالیٰ نو ایک دن نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کھانا کھان لگے تے دعا کی تھی، اللہم لا تمتنی حتی ترینی علی، اللہ جنی دیر تک میرا علی نہ مینو ملے یا اللہ میرے تے موت نہ آوے. اینا پیار اور کھانا کھان لگے نے تے دعا کی تھی، اللہ جیڑا میرا بڑا ہی لاڈلا پیارا ہے نا انہوں میرے کول گھر دے. ادھر حضرت علی رضی اللہ نو آ گیا. حضرت علی رضی اللہ دا وجود پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی، لا یحبہ الا مومن ولا یبغضہ الا منافق. سیدنا علی رضی اللہ تعالی عنہ نال جڑا پیار کردا ہے مومن ہے تے جڑا میرے علی نال بغض رکھدا وہ منافق ہے. کی مطلب؟ ایتھوں اتا مومن ہے تے تھلیوں کافر ہی ہے. حضرت علی رضی اللہ عنہ دی توہین صحابہ دے اندر بڑے مرتبے والے اور انہاں دی خلافت جناب علی رضی اللہ تعالی عنہ نے 40 ہجری تک خلافت کی. 40 ہجری دے اندر پیارے علی شہید ہوئے نے. حضرت علی رضی اللہ تعالی عنہ سن 35 ہجری دے اندر پیارے عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ہے. انہاں تو بعد انہاں خلیفہ بنایا گیا ہے. آج جڑے اعتراض صحابہ تے کردے نے سنو، حضرت علی رضی اللہ تعالی عنہ کسے نے اعتراض کیتا تے کی فرمان لگے، آندنے سنو سن میرے تے اعتراض کرنے والے فرماندے نے بایانی میرے ہاتھ دی اتے خلافت دی بیعت انہوں نے کیتی ہے. بایعونی الذین بایعوا ابا بکر و عمر و عثمان. حضرت علی رضی اللہ عنہ فرمان لگے خبردار میری خلافت اعتراض نہ کریا جائے. جنہ نے ابو بکر صدیق دے ہاتھ تے خلافت دی بیعت کیتی انہوں نے مینوں خلیفہ بنایا. جنہ نے پیارے عمر نو خلیفہ بنایا انہاں مینوں خلیفہ بنایا. جنہ نے پیارے عثمان نو خلیفہ بنایا انہاں نے مینوں خلیفہ بنایا. جنہ دی خلافت نو حضرت علی رضی اللہ تعالی عنہ اپنی خلافت لی دلیل پیش کر رہے ہیں تے کالا اندر نہیں انہاں دی خلافت صحیح نہیں تھی. انہاں تے خلافت کھو لئی تے پیارے علی کہہ رہے ہیں جنہاں نے انہاں نو خلیفہ بنایا سی انہاں مینوں بنایا تے انہاں نو بھی منیا تے مینوں بھی خلیفہ منو. علی رضی اللہ تعالیٰ نو خلیفہ راشد نے اللہ رب العالمین نے بڑا مقام دیتا ہے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ. اور پھر مدینے دے اندر رہنے کچھ دیر واسطے تے سیدنا علی رضی اللہ تعالیٰ نے دیکھیا حالات خراب ہو رہے ہیں. اصل دے اندر جڑے سبائی گروہ سی نا اے حضرت علی رضی اللہ عنہ دے لشکر چ گھس گیا. اے شاطر تے بڑے نے نا اج بھی جی اسی مومن آ سانو مومن نہیں جے کہندے. کدی انہاں نال واسطہ پی جانا کالیاں نال تے پتہ کی آندے نے آ تنظیم ایک بنی اتحاد بین المسلمین کہ مسلماناں دا آپس دے اندر اتحاد ہے. اپنے آپ نو مومنین کہندے نے تے سانو مسلمین آندے نے. کیوں؟ وجہ آندے نے اسی پکے مومن ہاں جنوں مسلمان آکھی او منافق نے. اے بے ایمان ساڈے تے منافقت دا فتوی لاندے نے. حالانکہ تقیہ باز آپ نے منافقت انہاں دے اندر پائی جاندی ہے تے لائی کنہ تے ہوندے نے مسلماناں دے.
اے در پردہ اپنے آپ صوفی بن کے تسبیحاں پڑھ کے تے اگے پیچھے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے حضرت علی رضی اللہ عنہ مشورے دین لگ گئے تسی مدینے چو دارالخلافہ کوفے دے اندر لے چلو. صحابہ نے مخالفت کیتی تھی کہ پیارے علی کوفے نہ جایا جائے, نبی دے شہر مدینے دے اندر رہو. لیکن پیارے علی سوچن لگے ہو سکتا ہے میرے کوفے دے اندر جان نال انہاں کوفیاں دی کوئی انہاں دی سمجھ کو گل بات آ جائے, اس بندے دے پتر بن جان تے اتفاق اتحادی ہو جائے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ چار چفیرے بیعت شروع ہو گئی تے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کیا گیا تسی بھی بیعت کرو خلافت دی. اس ویلے وہ گورنر سن شام دے, خلیفہ نہیں سن حضرت معاویہ رضی اللہ عنہ. سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ کہنے لگے پیارے علی تواڈے نال ہیں لیکن گل اے کہ تواڈے لشکر دے اندر قاتلین عثمان چھپے نے, انہاں نو پھڑیے انہاں نو قتل کریے. تے جدوں اے بات ہوئی نا تے اٹھ کے کوئی تاریخ دی کتاب اٹھا لو پاویں شیعہ مذہب دی ہے پاویں دوجی ہے. انہوں نے کی کیا سی کوفیہ نے انا قتلنا ہو انا قتلنا ہو اساں قتل کیتا عثمان نو پڑھ لو سانو سارے. حضرت علی رضی اللہ عنہ نے مسلط سمجھی, خلیفہ راشد سن, کہنے لگے پیارے معاویہ گل نہیں ہے تعاون میرے نال کرو میں ذرا مضبوط ہو جا تے پھر انہاں نو مضبوط میری خلافت ہو جائے گی تے پھر انہاں نو کٹھے ہو کے ہاتھ پاواں گے. حضرت معاویہ اپنی جگہ تے سچے سن, کہنے لگے حضرت جویں جویں کام ٹھلا ہوندا جا دیر ہوندی جائے تے معاملہ لمک جاندا ہے انہاں نو ہنے ہی قتل کیتا جائے. بس ایک اختلاف پیدا ہویا. حضرت علی رضی اللہ عنہ کوفے دے اندر چلے گئے تے سیدنا علی رضی اللہ عنہ 35 36 37 38 39 40 ہجری دے اندر رمضان دا مہینہ ہے, 21 رمضان ہے, فجر دا ٹائم ہے تے سیدنا علی رضی اللہ عنہ روزہ رکھیا ہے. با اللہ تیریاں مرضیاں. پیارے علی رضی اللہ عنہ روزہ رکھ کے اذان ہو گئی تے نکلے نے میں مسجد دے اندر جا کے نماز پڑھاواں. کوفے دے اندر جا کے حضرت علی رضی اللہ عنہ نے خود مسجد تعمیر کروائی, جامع مسجد سب تو بڑی کوفے دے اندر. حضرت علی رضی اللہ عنہ او دے اندر نماز پڑھان واسطے نکلنے لگے نے تے ابن ملجم اے بھی اسے عبداللہ بن سبا دی اولاد سی. عبد الرحمن دا نام ہے, کڈا چنگا نام ہے عبد الرحمن بن ملجم. اے ظالم دروازے تو باہر چھپیا ہے کہ جدو علی رضی اللہ عنہ نکلن گے اس ویلے میں حملہ کر کے تے انہاں نو میں قتل کر دیاں گا. انہاں نے مصر دے اندر بھی منصوبہ بنایا کہ مصر دے گورنر نو بھی فجر دی نماز ویلے نعوذ باللہ قتل کرنا ہے. شام دے اندر حضرت معاویہ رضی اللہ عنہ او جدو نماز واسطے ہون گے مسجد وال ادو انہاں نو قتل کرنا ہے. انہاں نے کوفے دے اندر سیدنا علی رضی اللہ عنہ دے بارے اے منصوبہ بنایا. اللہ دیاں مرضیاں حضرت معاویہ رضی اللہ نے بچانا سی, انہاں دی طبیعت خراب ہو گئی, اس دن وہ نماز واسطے نہ آئے, او قاتل نہ حملہ کر سکیا, بچ گئے. مصر دے گورنر تے حملہ ہویا لیکن اللہ نے بچا لیا. لیکن پیارے علی رضی اللہ عنہ تقدیر دے اندر جو فیصلہ سی روزہ رکھیا ہے, وضو کیتا ہے تے پیارے علی رضی اللہ عنہ نماز پڑھان واسطے مسجد دی طرف نکلے تے جدو دروازے تو باہر نکلے نے تے ظالم نے اچانک حملہ کیتا ہے تے حضرت علی رضی اللہ عنہ شہید ہو گئے. اللہ انہاں ظالماں تے لعنتاں برسائے. پیارے عمر دے قاتل لعنتی قاتل نے, حضرت عثمان غنی رضی اللہ دے قاتل لعنتی قاتل نے, اور سیدنا علی رضی اللہ عنہ دے قاتل لعنتی قاتل نے. اللہ رب العالمین نے پیارے علی رضی اللہ عنہ کوفے دے اندر شہادت دے دیتی ہے
حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما نو پتا چلیا ہے، اور انہاں کوفیاں نے اٹھاؤ تاریخ البدایہ والنہایہ دے اندر موجود ہے، دوسری تاریخاں دے اندر بھی موجود ہے۔ اے کوفی بڑے لعین لوگ نے، انہوں نے منصوبہ کی بنایا کہ علی تے شہید ہو گئے نے، ہن انہاں دی میت دے اوتے گھوڑے دوڑانے نے۔ اج تک کے بے ایمان پیٹراں نے روندے نے، اللہ نے سزا دیتی ہے انہاں ظالماں کو، انہوں نے منصوبہ بنایا ہے۔ تے حضرت حسن رضی اللہ تعالی عنہ پتا چلیا ایک روایت دے اندر اے بھی بات ملتی ہے کہ جتھے رہائشی نے دارالخلافہ اوتھے ہی اندر قبر کھود کے تے سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو جنازہ گھر دے اندر پڑھ کے دفن کر دیتا گیا، اور ایک روایت البدایہ دے اندر یہ بھی نقل کیتی گئی ہے کہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی میت نو حضرت حسن و حسین نے اٹھایا تے گھوڑے تے لے کے نکل گئے نے، دور جا کے قبر کھودی ہے، دفن کر دیتا ہے، نشان مٹا دیتا ہے، کسے نو کوئی پتہ نہیں کہ سیدنا علی رضی اللہ تعالی دی قبر مبارک کتے ہوئے، کیوں؟ اس واسطے کہ کرے ظالم حضرت علی رضی اللہ تعالی عنہ دی توہین نہ کر دے۔ اے کوفی اے ساری اج وہی نسل ساڈے گل پئی ہے، صحابہ دے گل پئی ہے، سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ دے گل پئی ہے۔ اج بھی کئی بھونکدے نے جی حضرت معاویہ رضی اللہ عنہ تکریم دے لائق نہیں، جے وہ انسان تے نبی دے صحابہ تکریم دے لائق نہیں تے پھر دنیا دی اتے کتے تے خنزیر تکریم دے عزت دے لائق نہیں، جدے دل دے اندر نبی دے ادنا صحابی دا بھی احترام نہیں، اللہ دے گھر دے اندر رب کعبہ دی قسم ہے اس بے ایمان نالوں خنزیر چنگا ہے، کتا اے نالوں چنگا ہے کہ جڑا نبی دے صحابہ نال دشمنی رکھدا ہے، ادھر دنیا دے پلیت تو پلیت جانور چنگے نے، اے سارے ادھر بہتر نے جدے دل دے اندر نبی دے صحابہ دا بغض موجود ہے۔ اور تاریخ دیکھ لو، نبی دے صحابہ حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ لشکر نالوں ہٹ گئے، بھول گئے، جنگل کے اندر چلے گئے، تے حضرت سفینہ کی ویخ رہنے کہ دوروں شیر دوڑدا رہا ہے تے قریب آیا شیر حملہ کرن لگا ہے، تے حضرت سفینہ دے نے آنا صاحب رسول اللہ، اور شیرا رک جا میں مدینے والے پیغمبر دا صحابی ہاں۔ آندے نے شیر اوتھے ہی رک گیا، اگے قدم نہیں اٹھا سکیا، شیر درندہ اینی بات سنی ہے کہ انا صاحب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پورے جنگل چ پہرا دیتا ہے، تے اوتھے ہی جدوں جنگل ختم ہویا حضرت سفینہ دے نے میں اگے نکل گیا، واپس میں جان بوجھ کے اسے رستے آیا تے ویکھیا جتوں شیر نے مینوں الوداع کیتا سی شیر اوتھے ہی بیٹھا ہے، پھر جنگل پار کروایا، میں آ گیا تے سونے نبی کول پہنچیا، آقا فرماتے نے ما قال لکل اسد ما سالکل اسد، اور دس سفینہ جدو تینوں شیر ملیا سی اونے تینوں کی کہا سی، تے جدو واپس آیا سی اونے پیغام کی دیتا تینوں؟ آندے نے آقا مینوں تے پتہ نہیں، تے شیر نے مینوں کی پیغام دیتا کی پوچھیا؟ آپ نے فرمایا جدو تو کیا سی آنا صاحب رسول اللہ، شیرہ میں نبی دا صحابی، تے شیر نے کیا سی ما بال النبی صلی اللہ علیہ وسلم و ابی بکر و عمر و عثمان و علی، صحابہ دے نام لے لے کے شیر نے تینوں پوچھیا سی 10 مدینوں آیا تے انہاں دا کی حال ہے؟ تے جدو واپس آیا سا نا تینوں نے الوداع کیا تے ادوں نے تینوں پیغام کی دیتا سی کہ سلم عن النبی صلی اللہ علیہ وسلم و ابا بکر و عمر و عثمان و علی،
نبی دے ہور صحابہ دے بھی نہ لے کے شیر نے کیا سی مدینے چلے آئے تے سونے نبی تے او دے صحابہ نو میرا سلام کہہ دینا. او درندہ حیا کر گیا، او درندہ. لیکن انہیں حیا نہیں کیتی اس درندے نے. پھر او چنگا ہوا نا چار لتاں والا، او ہی چنگا انہاں نالوں. اللہ رب العالمین نبی نے اعلان کیتا ہے جدے دل دے اندر صحابہ دی محبت ہے انہاں دے دل چ ایمان ہے. جدے دل دے اندر صحابہ دی محبت نہیں او دے دل چ ایمان نہیں آ سکدا. جدے دل چ پیارے علی دی محبت ہے او دے دل چ ایمان ہے. جدے دل دے اندر علی دا بغض رضی اللہ عنہ دل دے ایمان آ ہی نہیں سکدا. منافق کافر بے ایمان تے ہو سکدا ہے. تسی آکھو گے تے بڑی محبت کردے نے، نہ کوئی محبت نہیں. یقین جانو کیڑی بات کیڑی چیز زبان تے لے آئیے. بے ایمانہ لکھن والے لکھیا ہے بعدن کان الناس بعد النبی صلی اللہ علیہ وسلم رداتن. آندے نے نبی دی وفات تو بعد لوگ مرتد ہو گئے سن. مرتد دین چھڈ گئے سن. کیڑے لوگ سن نبی دی وفات تو بعد؟ صحابہ. آندے نے کون بچے سن؟ الا ثلاثہ، تین بچے سن، مقداد، ابو ذر تے سلمان فارسی. اے تین بچے سن نعوذ باللہ، باقی سارے ہی کافر ہو گئے سن. ظالمو کیڑے لفظ بول دے ہو تے سانو آندے ہو انہاں نو کوئی نہ آکھو. علی کتھے گیا رضی اللہ عنہ؟ نبی دا چاچا عباس کتھے گئے؟ نبی دے بیٹے حضرت نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ کدھر گئیاں؟ نبی دے صحابہ آندے نے صرف تین ہی رہ سن، حضرت مقداد، حضرت ابو ذر غفاری تے حضرت سلمان فارسی. اے بس تین مسلمان رہ گئے سن. نعوذ باللہ باقی سارے دین چھڈ دتا سی. علی کتے گئے نے؟ علی نال سانو محبت اسی کرنے ہاں اور انشاءاللہ اج بھی کرنے ہاں. قیامت دے دن بھی پیارے علی دے نال جنت چ جاواں گے انشاءاللہ. حضرت حسن حسین نال انشاءاللہ جاواں گے. اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے. ساڈے دلاں دے اندر اللہ صحابہ دی، اہل بیت دی، نبی پاک علیہ السلام دی، آپ دی ازواج مطہرات دی محبت اللہ کامل پیدا فرمائے. انشاءاللہ آئندہ جمعے سیدنا حسن حسین نبی علیہ السلام دے بیٹے بیٹیاں آل اولاد دے متعلق انشاءاللہ تفصیلی بات ہوئے گی اور او دے اندر ہی واقعہ کربلا دا بھی انشاءاللہ پس منظر آئے گا. اللہ تبارک و تعالی سانو دین دے اتے قائم رہن دی توفیق عطا فرمائے اور ہر مومن جڑا سچا مومن ہے اور ساڈی اکھاں دا تارا ہے اللہ او دے نال سانو محبت دی توفیق عطا فرمائے. تے جڑا نبی دے صحابہ دا دشمن ہے اللہ اونوں ساڈے کولوں دور رکھے، سانو او دے کولوں دور رکھے.